لله رب العالمين والصلاة والسلام على رسول الكريم أما بعد وجاهدوا في سبيل الله حق جهاده اللہ دے رستے وچ کوشش کرو یہ طرح کوشش کرنے دا حق ہوندا ہے تاکہ کامیابیاں ہو جان اللہ سبحان و تعالی دا احسان و فضل و رحمت انسان دے سامنے حال ہوئے تے بڑے تو بڑا کام ہی اللہ تعالی احسان کر دیندے اے اللہ دیاں رحمتاں اللہ دیاں برکتاں اے ساڈیاں بزرگاں دیاں دعاواں اے ساریاں انہاں دیاں دعاواں دی وجہ تو الحمدللہ بسم اللہ ویلکم سوسائٹی جڑے کام دا بیڑا چھایا بسم اللہ آکھن دے نال کنیاں نیکیاں لگ گئیاں جدا نہ ہی برکت آ رہا ہے اس نہ دے تے پلیٹ فارم نہ میری نیکیاں حاصل کرنے دا دوستو اے تواڈے کام دے نال تواڈی کاوش دے نال بڑی کامیابی دے نال منصوبہ جڑا پایا تکمیل دی طرف روانہ ہے اور انشاءاللہ تعالی ان قریب اسی اپنی منزل تے پہنچا رہے 1 کلومیٹر دا نالا بنا کے تواڈے سامنے مشیناں بھی چلدیاں نے تواڈے سامنے جناب میری دوست کام کر رہے نے اپنے ہتھاں نال بھی اپنے مال دے نال بھی اے تے جدو جے تے جڑی مرضی دم تا کرنی انسان اس دنیا دے اللہ سبحان و تعالی فرمایا اس واسطے پیدا کیتا والا قد خلقنا الانسان فی کبد اس واسطے نو پیدا کیتا کہ مشقت کرے یہ مشقت ہے دوستو جنی مشقت اتنے کر لو گے اتنی اتنی آسانیاں پیدا ہوں گیا یہ تھوڑے سامنے جناب نالا پلستر ہو رہا اتنے بی پی سی پی رہی ہے الحمد للہ ایسا کام کر رہے ہیں ان شاء اللہ تعالیٰ جہاں جناب یہ کام 100% کسی قسم کے دل کموں میں بالکل جو ہے ان شاء اللہ تعالیٰ تھوڑا کام چاہیے جہاں دوست علی تک نہیں پہنچ سکے انہوں کے پیغام ہی انہوں کے میسج ہی انہوں کے ریکویسٹ ہے کہ آؤ اس نیکی دے پلیٹ فارم سے آؤ جنت والے پاس آؤ اس جنت والے پاس جس کی وسعت ہوئی زمین تے آسمان جڑا ساریاں جڑا سما جاندے ہیں اللہ سبحان و تعالی سانوں نیکی کرنے دی توفیق عطا فرمائے سبحان اللہ و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک اللهم صل وسلم على عبدك ورسولك محمد صلى الله عليه وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين.